قبولیت واسطے بلند صلوات اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا علی تو میرا امام الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات سید ثقلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابو القاسم محمد نبی دی عظمت صلوات الضارب بالسيفين والداعين برمحين ضربة ولي يا مال الخندق أفضل من عبادة الثقلين امام دی عظمت صلوات والد الستين الحسن والحسين نار حیدری مشکل کشا علی الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلۃ المخدومات الجدا وسطیہ محرومت انہ کے عمران سے ابیا ذکر دی قسمیں روندی ولی سیدت النساء العالمین ہر بندے ہوتے واجب صلوات میں سلام اخیر دا کرن آیا شانتی مرادی ہوئے مالک بابا شمیم شاہ صاحب دے درجات بلند فرماوے تو بند پڑھنا میں بلندی درجات واسطے داوی ددی مہمان مارے گئے پھرا مارے گئے پتر مارے گئے
کناد درد آ کھڑی غریب حسین آواز کو دیر تو نہیں لگ دی بھائی کناد درد آ کیا دے میں سلام اخیر دکرن آیا میں دے حسین دی راضی ہوئے غریب رو کیا دے پہلے آ نہ سکیا کیوں جو پتران دیا میں لاجا چین داریاں مون دیکھ گنو لرا سیدھا انہوں مد دیا مردیاں بھئیاں ماں حسین دی راضی ہو ایک منزل ودات ممبر عزت علی بھرا دے حوالے کر رہا اتقال حسین کی تھی آئی میری سہن جلدی نال اٹھیے بھرا دو ہاتھ ودا کیا دیئے تو کر سلام اخیر دوائنہ ہے میری امڑی دا سرمایا میں جان گیا بدلایا بی بی رنیت رو کے آدھی ہے پہلے چل جا فاتحہ علی اکبر دا میری سین نے رو فرمایا اتونا آکھیں امڑی کو میں کو بھیڑی نہ پر جایا حسین دی امت توارے اترا دی ہوئے آخری بہن درجات بلند ہوئے باب سید نیاز حسین شاہ دے اوپر مہندے ہوندے آئین حسین ہوتے امیرہ جتے عباس کھڑا شاباش بھلا ہوئے غیرت آلے عباس گوڑے دلتا ہے حسین دی امیری مک گئی ماں حسین دی راضی ہوئے مالک باب شبیم شاہ صاحب دے درجات بلند فرماوے غیرت آلے حسین ہوتے امیر جتے عباس کھڑا غیرت آلے عباس گوڑے دلتا ہے کناد درد آ کھڑا ہے ادھے میریاں 96 گھنٹاں دیاں تسیاں غریب دا آخری سلام غیرت آلیا میری سین مسلح عبادت اٹھیے بی بی آدھی حسین اندر لنگا دراوہ دے بینی تو پردے تنہیوں دے سید آدھا امان دی جائی تے گمنن پیان دائیں میں کمینے تیر مارے میری پہچانی پڑ گئی ہے سید آدھا کوئی کپڑا ہی دے میں پہچانی دا خون بند کرا میری سین سر تو چادر لگائیے ودا کے آدھیے میں جلالے دا مہمان برا خیم لنگاوی رشبیر جڑد خمل گئی پیشانی وچا بند خون کری ہم جیرے جڑتان نالک وچا آیا ترٹ گئے نیچ تو آگن بھائے تو تیرے آتا تو لہناک ولائی ونیا کالغوسی بین وزیر مالک ماتم قبول